نا ابو ہریرہ جی سونیا عرب دے جاجا کعبے دی حجا نبیاں دے جاجا غریباں دی گجا بھردے تے لہنے دا سردارا امت دا غمخارا مدنی من ٹھارا سونیا رب کہتا ہے تو میرا حبیب ہے رب کہتا ہے ورفعنا لک ذکرک رب رب ہو کر کہتا ہے سونیا مینوں تیری عمر دی قسم تیری حیاتی دی قسم سونیا مینوں تیرے زمانے دی قسم سونیا مینوں تیرے آل دی قسم سونیا مینوں تیرے اصحابہ دیاں سواریاں دے پیراں دے تھلے مٹی چنگاریاں اڈن انہاں چنگاریاں دی قسم سونیا تیرا نام قرآن وچ تیرے غلام قرآن وچ تیرے اصحاب قرآن وچ تیری ازواج قرآن وچ تیرا خلق قرآن وچ تیرا نام قرآن وچ تیری امت قرآن وچ تیرا اٹھنا قرآن وچ تیرا بانا قرآن وچ تیری کملی اوڑھنا قرآن وچ تیرا سٹائل قرآن وچ تیرا عرشاں تے جانا قرآن وچ تیرا انداز قرآن وچ تیرا چہرہ پھرنا قرآن وچ تیری ازواج قرآن وچ تیری اولاد قرآن وچ تیرے اصحاب قرآن وچ تیری امت دی عظمت قرآن وچ اے میرے پیارے حبیب میں نے تیرا ذکر خود بلند کیا ہے میں نے تیری شان خود بلند کی ہے اے میرے پیارے حبیب چل تو دینا قرآن میں بنا دوں گا شعر تیرا ہوگا قسمیں میری ہوگی خالق میں ہوں کل کائنات کا مالک تو ہے خزانے میرے ہیں چابیاں تیری ہے اذن تیرا ہوگا عطا میں کروں گا رازق میں ہوں دوں گا تمہارے صدقے اے میرے پیارے حبیب اگر تیرے در پہ کوئی سوال لیا جائے اسے خالی نہ موڑنا سارے خزانے تجھ کو دے رکھے ہیں اے میرے پیارے حبیب میں نے تیرا ذکر بلند کیا میں نے تیرا نام بلند کیا میں نے تیرے اوصاف بلند کیے کل کائنات میں نے تیری امت کو اشرف المخلوقات بنایا سب امتیں اونچی تھی سب امتیں شان والی تھی سب امتیں مقدر والی تھی میں نے کل انبیاء میں کل رسولوں میں سونے نامہ تیرا اونچا کیتا اگلی گل کل امتاں دے وچ تیری امت دا نامہ اونچا کیتا اے میرے حبیب رسولوں میں نبیوں میں کوئی تجھ سا نہیں امتوں میں تیری امت ورگا بھی کوئی بھی اے میرے پیارے حبیب اے ورفعنا لک ذکر کی شان والے اے وما ارسلناک الا رحمت للعالمین کی عظمتوں والے اے یاسین کے سہرے والے اے مازاق کے مکھڑے والے اے بلیل کی زلفوں والے اے ید اللہ کے ہاتھوں والے پیارے جس طرح تو بلند نبیوں میں بلند رسولوں میں بلند تیری امتوں میں بلند تیری کتابوں میں بلند تیری کتاب کی مثل